حضرت میاں صاحب کہنے نے سیاں نال میں کھیڈن گئیاں اے جنہاں ماما ٹر ونجنا جی یا خیال کرے ہو حضرت میاں صاحب کہنے نے سیاں نال میں کھیڈن گئیاں تے بھاج پیاں سب ونگاں اے ماں دی تے ہو رے چڑھاؤں دی تے باپ کو لو کیویں منگا میاں صاحب بولے پتر مٹھڑے میوے ہوندے تے ہوندی رونق گھر دی پر دھیاں جئی نہ کوئی چیز محمد پر شمع پر آئے گھر دی باپ مرے سر ننگا ہووے تے بھرا مرن کنڈ خالی اے ماما باجی محمد بادشاہ تے کون کرے رکھوالی پوچھنا دے دل کولو جدی ماں ٹر گئی ہووے او جدا بابا ٹر گیا ہووے جدا بھرا ٹر گیا ہووے آج پوچھنا اینا سنگیاں کولو جنہ دے والدین چلے گئے نے حضرت میاں صاحب کہنے نے پتر مٹھڑے میوے ہوندے تے باغ انہاں نال سجدے اے ماں پیو دا اے سہارا ہوندے تے بہنا دے سر کجے دے جنہاں نے ماں پیو ٹر ونجنا میں گزارش کرانگا اپنیاں بہنا دا دل نہ دکھایا کرو او ماں پیو لگی ونجن تا انہاں دل نہ دکھا سو انہاں بیچاریاں نال زیادتی نہ کیتی کرو ہون تے رواج نکل ہے بابے جڑے بیٹھے وینے تصدیق کر سن ہون تے جناب 5 مرلے 10 مرلے پیو نے حصے وچوں لبے ہے بہنوں نے جے حصے وچ مرلہ آ جاوے اسی آ رہے ہیں مولوی صاحب کوئی گل نہیں بہنوں نہ ملے ماں مل ونجے بہنوں کو بیان دیوانے ہیں نا آنے ہیں بیان دے بہنوں اور سجنا اپنیاں بہنوں نال زیادتی نہ کر اے تک نہ نبی بہنوں نال کے کیتا ہے تے میں تے تو کے کرنے اے نبی نہیں بہنوں نہیں گل سنان لگا میرے کریم نبی رؤوف الرحیم نبی دا دربارے ایک عورت آ گئی آن کے کہندی ہے غلاموں اپنے نبی نو جا کے دسو نا توڑی بہن ملن آئیے رحمت للعالمین نبی آگئے میرے نبی نے کیا آن والی ہے کونے کہندی ہے سونیا میں نو پہچانو نا کملی والیا میں قبیلہ سادی رہن والیاں حلیمہ سادیہ دی بیٹیاں رشتے وچ توڑی تُدھ پلائی بہن لگ دیاں کملی والیا میرا نا شیمہ میں سونیا میں او شیمہ ماں جڑی نکیاں انیاں توڑی انگلی پکڑ کے تو نو کھڑاؤں دی رہی ایک کریم نبی چنو عمر اچ وڈیاں ہی حضرت شیمہ حضور نہیں سکی بہن نہیں دودھ پلائی بہن ہی آئے سنیو میرے کریم نبی نے کیا شیمہ کیوں آئی ہیں حضرت شیمہ عرض کر دیا نے سنیا میرے قبیلے دے بندے توڑی قید وچ آ گئے نے جرمانہ بڑا زیادہ ہے قید بڑی لمبی ہے میرا قبیلہ غریب ہے سونیا جرمانہ نہیں دے سکدا لیکن میں اپنے قبیلے وچ بڑا وڈا بول بول کی آئی ہوں کہ محمد میرا بھرا لگ دے میں سونے دے بوئے تے جاوانگی
قبیلے دے قیدی چھڑوا کے لے آوانگی۔ میرے نبی نے کیا انج کرو، اندر ایک یمن دی دھاری دھار چادر رسول اللہ دے بھین دے سر تے دتی، فرمایا میرے حصے دیاں بیت المال وچوں بکریاں بھی میری بھین نو دے دیو، ادے قبیلے دے قیدی چھوڑ دیو، جرمانہ جانے میں جانا تے میرا رب جانے۔ فرمایا آج بہن براؤ نے بوئے تے آئی، اور جڑے بہنہ لے بیٹھے ہو زیادتی نہ کریو بہنہ نہ۔ حضور نے فرمایا جو اپنی مفلس لاچار مجبور بہن کے سر پہ ہاتھ رکھ لے گا وہ یہ سمجھ لے کہ اس نے میں محمد کی سنت ادا کر دی۔ حضرت میاں صاحب بولے آپ کہنے نے تو بیلی تے سب جگ بیلی تے ان بیلی بھی بیلی پر ماں پیو باج محمد بخشا آج لگی پیا حویلی ٹیا لیو۔ حضرت میاں صاحب کہنے نے عیداں تے شبراتا آیا، کوئی پنڈی کم کر دے لاہور کر دے، عید آ جائے مڑائے گا، پتر مڑائے گا، برا مڑائے گا، گھر والا مڑائے گا، لیکن میاں صاحب کہنے نے عیداں تے شبراتا آیا تے سب لوگ گھرانوں آئے، پر او مڑ کے نہیں آئے محمد، اوے جڑے ہتھی آپ دفنائے، لے او یار حوالے رب دے تے لمبی پیا جدائی، رب ملایا تے آن ملانگے، ہن ہو رہے امید نہ کائی۔ یہ وہی سمجھتا ہے نا جیسا لگی ہوئے جی، بندے نہیں پتہ لگنا، لیکن سٹ لگے تے پتہ تا لگنا۔ ٹر گئے یار محبتاں والے تے لے گئے نال ہی ہاسے، اوے دل نہیں لگدا یار محمد تے ہن جائیے کیڑے پاسے، دل نہیں لگدا اوے دل نہیں لگدا یار محمد تے ہن جائیے کیڑے پاسے، سبحان اللہ۔ آخر بھی جیا میں بھی تار چھیڑ چھوڑی نے، میں اپنے پیر دی نظر کر رہا ہاں، میرا پیر بھی ٹر گیا وے، جنہ جنہ دا پیارا چلا گیا وے، سنیو نا حضور تاجدار گولا، سنے کون قصہ درد دل میرا غم گسار چلا گیا، جسے آشناؤں کا پاس تھا وہ وفا شیار چلا گیا، وہی بز میں ہے وہی دھوم ہے وہی عاشقوں کا ہجوم ہے کمی تو بس ہے کمی تو بس میرے یار کی، اگر ان کہہ دیا ہے کمی تو بس پیر نصیر کی، جو تہے مزار چلا گیا۔
بہیں کیوں نہ سیرے نہ اشک غم رہے کیوں نہ لب پہ میرے صدا ہمیں بے قرار وہ چھوڑ کر سر راہ گزار چلا گیا. یار زندہ صحبت باقی.